साडी महफिल विच भी आवणगे पढ़िए ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह। इस कलाम का आखिरी शेर पेश कर रहा हूं और बहुत ही खूबसूरत शेर, कहिए सुभान अल्लाह। हुसैन मौला हुसैन, अगर हुसैन पाक दा नाम सुन के खुश हो तो कहो सुभान अल्लाह। मस्जिद इन्ना हसना नहीं चाहिए। अल्लाह पाक तेनू सलामत रखे, कहिए सुभान अल्लाह। हुसैन मौला हुसैन, मुर्तजा भाई हुसैन काला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह ला इलाहा। माशाअल्लाह, अल्लाह ताला ने मेरे भाई को बहुत खूबसूरत आवाज से नवाजा है, लेकिन ये मुकद्दर की बात है और हकीकत बात ये है कि हाजिरी जो सरकार की तरफ से मंजूर होती है टाइम वही मिलता है, लेकिन ये टाइम कबूलियत का है। अगर आप माहौल बनाएंगे महफिल का तो फिर उनको पढ़ने में भी मजा आएगा, आपको सुनने में भी आएगा। जैसे आप बैठे हैं, अगर थोड़ा थोड़ा ये खाली जगह पूर करें, इकट्ठे होकर बैठे, ज्यादा लंबा नहीं। अगर आपको इसके बाद जो मैंने इनको कलाम की फरमाइश करनी है इंशाल्लाह वो आप सुनेंगे तो यहाँ बैठ के आप ये महसूस करेंगे कि हम मदीना पाक में बैठे हैं। मोहब्बत के साथ थोड़ा थोड़ा करीब हो गए, तुसी भी भाईजान मेहरबानी करो, माशाल्लाह जवान हो, तुहानू इस टाइम छेड़ना ते एक जख्म नू छेड़न दे मुताबिक है, लेकिन मोहब्बत दे नाल माहौल पैदा करो। अगे आ जाओ भाईजान, इत्थे आ जाओ, अगे आ जाओ, तुसी भी आ जाओ, अगे इकट्ठे होकर बैठो, माहौल बनाओ महफिल दा। आ जाओ आ जाओ, अब सब तुसी आओ ना अगे, फिर इमाम जो अगे होएगा तो इंशाल्लाह वाम पीछे होएगी मोहब्बत दे नाल। हाँ जी माशाल्लाह, शबाज भाई शुरू करो, अल्लाह ताला सलामत रखे। बड़ी खूबसूरत नात शरीफ पढ़ते हैं भाई, लेकिन एक टाइम इन्होंने वो मिल गया है, अल्लाह ताला खैर करेगा। तुसी मोहब्बत का इजहार करो, अल्लाह पाक सलामत। एक बारी नारा बुलंद करो, नारा रिसालत, दोवें हाथ चौके, मेरी दोवें हाथ चौके, नारा रिसालत, नारा रिसालत। नाज शरीफ के चंद जार वेद भाई ने हुक्म किया, माशाअल्लाह। तो शाहे खूबा तू जाने जाना है, तेरा उम्मुल किताब तेरा, तू शाहे खूबा तू जाने जाना है, तेरा
پڑھ لیجئے. نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری. مل لیندی نہ یوسف نو خود آپ تے وک جاندی. مل لیندی نہ یوسف نو خود آپ تے وک جاندی. تصویر محمد دی کہندے نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری. جس جس دی نظر جس جس دی نظر جس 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 دی نظر عربی ڈھول تے پیندی میل کچیل دلے دی لیندی. ایک دوجی نو کن وچ کہندی نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری. کوئی تارا لوئی والا کہیں سبحان اللہ. کوئی تارا لوئی والا سارا جسا خوشبوئی والا نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری. یا رسول اللہ یا حبیب اللہ جس نے دیکھے نین مت والے تیرے مستو بے خود وہ نہ ہو تو کیا کرے. ایک جھلک جو دیکھ لے ایک جھلک جو دیکھ لے کہتا پھرے نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری. جواب تیرا ساڈے ول بھی موڑ مہارا دن پھرن غریباں دے ساڈے ول بھی موڑ مہارا دن پھرن غریباں دے ساڈے ول بھی موڑ مہارا دن پھرن غریباں دے. صرف دو اشارے پیش کروں گا. جو چاہتا ہے کہ میرے گھر حضور کی آمد ہو. کون کون چاہتا ہے کہ میرے گھر حضور کی آمد ہو؟ ماشاءاللہ سبھی چاہتے ہیں. کہیں سبحان اللہ. پھر مل کے پڑھ لیجئے. ساڈے ول بھی موڑ مہارا دن پھرن غریباں دے ساڈے ول بھی موڑ مہارا دن پھرن غریباں دے. جے آ جاویں میرے ویڑے تے تیریاں سونیاں جتیاں جے آ جاویں میرے ویڑے تے تیریاں سونیاں جتیاں تو کرا قربان تن من اپنا سارا یا رسول اللہ. ساڈے والے
موڑ معارا دن پھیرن سنا ہے یا رسول اللہ زر حالنا یا حبیب اللہ اسما کالنا یا رسول زر حالنا یا حبیب اللہ اسما کالنا اننی فی بارغ من مغرق خذ یادی سائل لنا اشکالنا خذ یادی سائل لنا اشکالنا ساڈے ول وی موڑ معارا دن پھیرن غریباں دے ساڈے ول وی موڑ گھر سجا کریے کہاں گھر سجا کریے کہاں حضرت انصاری نے ساڈے ول وی موڑ مہارا دن پھیرن غریباں دے ساڈے ول وی موڑ سنا ہے کہ آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں دونوں ہاتھ اٹھا کے ہمارے گھر میں بھی ہو جائے چراغا جس کا دل چاہتا ہے وہ ہاتھ اٹھائے ہاتھ اٹھا کے بولے میرے گھر میں بھی ہو جائے چراغا ساڈے ول وی موڑ مہارا دن پھیرن غریباں دے ساڈے ول وی نسیمہ جانب بطحا گزر کن زی حوالم محمد را خبر کن ساڈے ول وی موڑ مہارا دن پھیرن غریباں دے ساڈے ول وی ساڈے ول وی موڑ مہارا دن پھیرن غریباں دے الہام ہے جامہ تیرا الہام ہے جامہ تیرا قرآن امامہ ہے تیرا قرآن امامہ ہے تیرا منبر تیرا عیش منبر تیرا عیش بری یا رحمت للعالمین تو کو جا من کو جا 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 مل کے پڑھ لیجئے تو کو جا من کو جا تو کو جا تو حقیقت ہے میں صرف احساس ہوں تو سمندر میں بھٹکی ہوئی پیاس ہوں تو سمندر میں
بھٹکی ہوئی پیاسوں میرا گھر خاک پر اور تیری راہ گزر میرا گھر خاک پر اور تیری راہ گزر میرا گھر خاک پر اور تیری راہ گزر سدرۃ المنتہا تو کجا من کجا تو کجا من کجا آیو دے ورگا زمانے پہ دسو کیڑا سخی ہوئے او بے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے جدا نانا نبی ہوئے جدا نانا نبی ہوئے جدا بابا علی ہوئے او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے او بے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے جدا نانا نبی ہوئے جدا نانا نبی ہوئے جدا بابا علی ہوئے او بے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے آخری شعر پیش کر رہا ہوں. نبی دے گیت ہر ویلے میں اس لئی تے گانا نبی دے ذکر دی میں تائیں گھر وچ سجانا کہ جاوا جد قبر اندر کے جاوا جد قبر اندر قبر میری سجی ہوئے او بے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے جدا ایک باری مل کے پڑھ لو. جدا نانا نبی ہوئے جدا لنگر آ رہا ہے, مل کے پڑھ لو. جدا نانا نبی ہوئے جدا بابا علی ہوئے دے ورگا زمانے تے دسو کیڑا میں پڑھ دینا نال شعر تھوڑے پڑھو. ہاں دل وچ رکھ کے سارے کھڑے ہو جاؤ بس, اس تو بعد سلام انشاءاللہ محبت دے نال. او دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جانو کر یار علی دے بچیاں دا بن جانو کر یار علی دے بچیاں دا. ਭਾਵੇਂ ਤੁਸੀਂ ਖੜੇ ਹੀ ਹੋ ਗਏ ਹੋ ਲੇਕਿਨ ਨੌਕਰ ਨੌਕਰ ਹੀ ਹੁੰਦਾ. ਦੋਵੇਂ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਨੌਕਰੀ ਪੇਸ਼ ਕਰਨੀ ਹੈ. بن جانو کر یار علی دے بچیاں دا بن جانو کر یار علی دے بچیاں دا علی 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 بن جانو کر یار علی دے بچیاں دا بن جانو کر یار علی دے بچیاں دا. ਮੰਗ ਲੈ ਰਾਖ ਉਹ ਜਿੰਨੇ ਪੁੱਤਰ ਮੰਗਣੇ ਮੰਗ ਲੈ ਲਾਖ
راغب جن پتر مغربی رب جانتے حسین جانے رب جانتے حسین جانے رب جانتے حسین جانے رب جانتے حسین جانے. یا اللہ میں چولی چوک کے دعا کردا جنہاں نوں اولاد نہیں, یا اللہ چولی دا صدقہ میرے حسین دا صدقہ اولاد میری نہ عطا فرما. دونوں ہاتھ چوک کے دعا کرنی ہے. رب جانتے حسین جانے رب جانتے حسین جان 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 رب جانتے حسین جانے رب جانتے حسین جانے. مانگ لے دعا رب جانتے حسین جانے رب جانتے حسین مانگ لے راغب جن پتر منگنے نہیں مانگ لے راغب جن پتر منگنے نہیں. اور لگے آئے دربار علی دے بچیاں دا لگے آئے دربار علی دے بچیاں دا جن پتر منگنے منگے راغب جن پتر منگنے او لگے آئے دربار علی دے بچیاں دا چولی پھاڑ لو. لگے آئے دربار علی دے بچیاں دا بن جانا کر یار علی دے بچیاں دا بن جانا کر یار علی دے بچیاں دا. نوکر نوکر کنہ کا بننا ہے. اور رب دے پاک قرآن گواہیاں دتیاں نے رب دے پاک قرآن گواہیاں دتیاں نے رب دے پاک قرآن گواہیاں دتیاں نے رب دے پاک قرآن گواہیاں دتیاں. دونوں ہاتھ چوکے کہنے ہیں دونوں ہاتھ چوکے. ایسا کردار علی دے بچیاں دا ایسا کردار علی دے بچیاں دا علی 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 بن جانا کر یار علی دے بچیاں دا بن جانا کر یار علی دے بچیاں دا بن جانا کر یار علی دے بچیاں. بیدم یہی تو پانچ ہیں بیدم یہی تو پانچ ہیں مقصود مقصود کائنات خیر النساء حسین و حسن مصطفیٰ علی علی علی